حضرت سیدنا ابو ہریرہ روایت کر دے لے آپ فرماندے نے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے بنی اسرائیل دے 3 لوگاں دا ذکر کیتا ہے۔ آقا نے فرمایا ایک کو شخص سی جڑا برس دا مریض سی جدے جسم تے دانے سن، جسم تے پھوڑے نکلے سن۔ دوسرے اس شخص دا آقا نے ذکر کیتا، فرمایا او شخص اس دا ذکر کیتا ہے جدے سر تے بال نہیں سن۔ تیسرے اس شخص دا ذکر میرے آقا نے کیتا ہے۔ او مسلمانوں جڑا نابینا سی جدا میرے رب نے فرشتے نو بھیجیا مسلمانوں، فرمایا ایک فرشتے نو بھیجیا کہ جا تو انہاں دے کول جا کے انسانی شکل دے وچ جا کے انہاں دے کول پوچھ انہاں نو جڑی شے وی لوڑ ہے میری عطا دے نال پالا کریم علیہ الصلوۃ والسلام دے غلام آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اوتھے آ کے فرشتہ او 3 لوگاں دے کولوں سب تو پہلے اس شخص دے کول آیا جڑا برس دا مریض سی جے دے جسم تے دانے سن۔ اس واسطے لوگوں دے کولوں نفرت کر دے سن، لوگوں نو اپنے کول نہیں سی آن دے، حتیٰ کہ اپنی محفل دے وچ بھی اس نو نہیں سن بٹھاندے مسلمان۔ آقا نے فرمایا او دے کول فرشتہ آیا آ کے اس کولوں پوچھدا ہے دس تیری کوئی خواہش میں تیری پوری کر دیاں۔ او کہندا ہے میری دنیا دیاں بڑیاں خواہشاں نے لیکن سب تو سر فرشتے وے پہلی خواہش ہے کہ میری یہ بیماری دور ہو جائے میں خوبصورت ہو جاواں۔ او مسلمانوں ہے وہی بندہ جاندا ہے جس بندے دے نال کوئی ایسی بیماری لگی ہوئے لوگ اس بیماری دی وجہ تو دے نال نفرت کرنے ہون، او بندہ کہندا ہے میری ساری زندگی دی کمائی لگ جائے بیماری دور ہو جائے۔ مسلمانوں ذرا غور کرنا ہے، فرشتے نے آکھیا فرشتے نے او دے جسم تے ہاتھ پھیریا رب دی عطا دے نال او ٹھیک ہو گیا۔ فرشتہ کہندا ہے دس تو ہور تینو مال دے وچ کیڑی شاید تینو چنگی لگدی ہے۔ اونے ڈاچی دا مطالبہ کیتا، فرشتے نے ایک حاملہ ڈاچی اونوں دے دیتے، اونوں دے کے اگے چلا گیا۔ دوسرے شخص دے نال ملاقات ہوئی جدے سر تے بال کوئی نہ سن، اس واسطے لوگ دے کولوں نفرت کر دے سن، او خوبصورت نہیں سی۔ او دے کول جا کے نی گلاں کیتیاں نے، او دے کولوں پوچھیا اے دس تینو کی لوڑ ہے، دس تینو کی چاہیدا ہے۔ او کہندا ہے سب تو پہلے میں خوبصورت ہو جاواں، میرے سر تے بال آ جان، جدوں میں خوبصورت ہو جاواں گا لوگ مینوں اپنی محفلاں دے وچ بیٹھان گے۔ مسلمانوں ذرا غور کرنا ہے، آقا نے فرمایا او فرشتے نے پھر آکھیا تینوں مال کیڑا چنگا لگدا ہے؟ او کہندا ہے مینوں گائے بڑی چنگی لگدی ہے، تے فرشتے نے اونوں حاملہ گائے دتی تے دیکھ کے اگے چلے آئے اس نبی نے دے کول مسلمانوں نبی نے دے کول گیا تے جا کے او دے کول پوچھدا ہے او دس تینوں کی چاہیدا ہے؟ او مسلمانوں سانو رب نے اکھاں دتیاں نے، سانو رب نے سنن دی طاقت دتی ہے، او جا کے پوچھو اس کولوں او جدے کولوں میرے رب نے اکھاں دا نور لے لیا ہے، او دے کولوں جا کے پوچھو جدے کول کناں دی سماعت کوئی نہیں، او جڑا سن نہیں سکدا، او جڑا بول نہیں سکدا، او دے کولوں جا کے پوچھو او تینوں آکھی دا میری زندگی دی کمائی لگدی ہے تے نظر کوئی نہیں، میری نظر واپس آ جائے، اے اکھاں دا نور واپس آ جائے۔ اے مسلمانوں قدر تے اس نو ہوندی ہے جدے کولوں چیز چلی جائے۔ اس نبی نے دے کول فرشتہ پوچھدا ہے او دس تینوں کی چاہیدا ہے؟ نبی نہ کہندا ہے مینوں اکھاں چاہیدیاں نے، جے مینوں اکھاں مل گئیاں میں سمجھا گا مینوں دنیا دی ہر شے مل گئی ہے۔ فرشتے نے انج کر کے ہاتھ پھیرے آئے او دیاں اکھاں دا نور واپس آ گیا۔ مسلمانوں دے کول فرشتے نے پوچھیا دس تینوں مال دے وچ کیڑی شے تینوں پسند ہے؟ او کہندا ہے میں بکریاں نوں بڑا پسند کردا ہاں۔ حاملہ بکری اس نوں دیکھ کے فرشتہ چلا گیا۔ مسلمانوں ایک عرصہ گزریا اس دے وچ جس بندے نوں فرشتہ او ڈاچی حاملہ دے کے گیا سی انہیں بچہ جنیا ہے، حتیٰ کہ اس تو بعد وہ جتنی وادی سی وہ اتنا وعدہ ہویا، اتنی رب نے برکت دیتی وہ وادی انہاں اٹھن دے نال بھر گئی۔ جس نوں گاں دے کے گیا سی وہ گائے نے بچہ جنیا ہے، اس تو بعد جڑی وہ دے کول وادی سی وہ پوری بھر گئی، رب نے اتنی برکت دیتی ہے۔ جس نوں وہ بکری دے کے گیا سی حتیٰ کہ وہ دی وادی بھی بھر گئی بکریاں دے نال۔ ہن بڑا عرصہ گزریا، رب نے فرمایا اس
فرشتے نو جا جا کے میرے انہاں بندیاں دا امتحان لے کے آ، او جنہاں نو تو پل بھر دے وچ صحت بھی عطا کر کے آیا سے، پل بھر دے وچ انہاں نو دولت بھی عطا کر آیا سے، دولت بھی دے آیا سے۔ مسلمانوں سب تو پہلے فرشتہ اس پرست مریض دے کول آیا ہے، آ کے کہندا ہے میں مسافر ہاں، میرے کولو زیادہ راہ ختم ہو گیا، اللہ تو بعد میرا تو ہے آسرا، جے تم مینوں ایتھے اٹھ دیویں گا، مینوں سواری دیویں گا، میں اپنے گھر چلا جاواں گا۔ او کہندا ہے جا بھائی فقیرا، جا فقیرا تو اللہ دے نام تے پیا منگدا ہے، میرے کول تے اتنا مال کوئی نہیں، میں اللہ دے نام تے تینوں دیواں۔ او مسلمانوں او کہندا ہے فرشتے نے انہوں پچھلی گل یاد کرائی، او تو یاد تے کرنا تو تے برست مریض سے، او پل بھر دے وچ ایک اللہ والا آیا ہے، انہیں تیرے جسم تے ہاتھ پھیرے آئے تو ٹھیک ہو گیا سے، انہیں تینوں مال دیتا ہے۔ او کہندا ہے نہیں بھائی، او کہندا ہے میں تے جدی پشتی امی ہو جائیں جویں تو پہلے سے۔ او مسلمانوں فرشتہ تو حالے تک ہٹیا کوئی نہیں، او دی ہوئی پرانی حالت ہو گئی۔ مسلمانوں دوسرے دے کول کے آئے، جا کے او دے کول پوچھیا، جا کے انہوں اپنی داستان سنائی ہے، میں مسافر ہاں، میری مدد کر لے، جے تو مینوں گاں دے دیویں گا، میں رستے دے دا دودھ ہو کے پیواں گا، میرا سفر سوکھا گزر جائے گا۔ او کہندا ہے انہیں بھی انکار کر دیتا، اللہ تنجی ہو جائے جویں پہلے سے۔ او مسلمانوں انہاں دو بندے دی حالت تنجی ہو گئی۔ فرشتہ یہ گل کر کے اس نبی نے دے کول کے آئے، او لجپال حضور دے غلام، تیسرے نبی نے دے کول فرشتہ پہنچے آئے، مسلمان نبی نے دے کول کے آئے تے جا کے انہوں کہندا ہے میں مسافر ہاں، مینوں ذات راہ میرا ذات راہ ختم ہو گیا، جے تو مینوں ایک بکری دیویں گا، میں رستے دے دا دودھ ہو کے میں اپنی بھوک دور کراں گا، میرا سفر سوکھا گزرے گا۔ او نبی نہ کہندا ہے، نبی نے تفصیل بھی کوئی نہیں پوچھی، او کہندا ہے تو اللہ دی راہ تے میرے کول پیا منگدا ہے، کہندا ہے جتنا مال ہے اے جو کچھ ہے او مینوں رب نے اکھاں بھی دتیاں لے، مینوں اکھاں بھی رب نے دتیاں لے، اکھاں دا نور بھی مینوں رب نے، ایک اللہ لا ایتھے آیا سی، او دے صدقے او دے ذریعے نے میری اکھاں تے ہاتھ پھیریا سی، رب نے مینوں اکھاں دا نور بھی عطا کیتا ہے، اے مال بھی مینوں رب نے عطا کیتا ہے، اے جو کچھ ہے جو کچھ تینوں لوڑ تو لے جا۔ نے تک فرشتے نے دعا دیتی ہے، فرشتہ کہندا ہے او مینوں مال دی لوڑ نہیں، مینوں کسی دنیاوی چیز دی لوڑ نہیں، میں تے تیرا امتحان لین آیا سی، مینوں رب نے امتحان لین بھیجیا سی۔ او پچھلے دعا نے انکار کیتا، انہاں دا مال ختم ہو گیا۔ مسلمانوں انہیں دل کھول کے رب دی راہ دے دین دا عزم کیتا ہے تے اس ٹائم میرے رب نے مسلمانوں فرشتے نے دعا کیتی ہے، جن نے دل کھول کے رب دی بارگاہ دے دین دی گل کیتی ہے، رب نے او دا مال ختم نہیں کیتا بلکہ کئی گنا اور بڑھا چھوڑیا۔ دنیا دے وچ اقتدار یا کسی جگہ تے بھی کوئی بندیاں جس ٹائم اسی آکھنے چرمینی یا کوئی چیز مل وینی تو اسنا استعمال انج کرنا چاہیے کہ جمیں اللہ رسول نے حکم دیتا ہے، اللہ رسول نے حکم نے مطابق، اور لوگاں تنگ نہیں کرنا چاہیے بلکہ لوگاں نے مدد کرنی چاہیے جڑی ہو سکے انہوں نے مدد۔ اتنے ذرا ماں ایک بس آخری ایک شعر یاد آیا، او میں بیان کر کے پھر اس تو بعد اجازت ذرا محبت نال سبحان اللہ کہہ دوں۔ اس چاہتے کوئی عاشق کہہ گیا کہ کچھ بغض دلی تجھ نہیں ملتا، کچھ ہار جیت تجھ نہیں ملتا، کچھ بغض دلی تجھ نہیں ملتا، اور کچھ ہار جیت تجھ نہیں ملتا، مخلوق خدا نال پیار بھی کر، رب صرف مسیح تجھ نہیں ملتا۔